تمام دوستاں نوں السلام علیکم۔ بطور سبق میں اپنے دوہڑے دا آغاز کردا ہاں کہ جے دل وچ پیار علی دا نہیں، ایہہ حج زکوٰۃاں کی کرسن۔ واہ، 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 واہ۔ حج زکوٰۃاں کی کرسن؟ واہ، واہ، واہ۔ جے دل وچ پیار علی دا نہیں، ایہہ حج زکوٰۃاں کی کرسن۔ جیہڑا بھریا ای کھوہ انہاں دولتاں دا، ایہہ مال سوغاتاں کی کرسن۔ تے گل مکنی انجم عملاں تے، او رہیاں نہ اوقاتاں کی کرسن۔ رنج کر کے آل نبی دی نوں، او پائیاں طیبہ چاتاں کی کرسن۔ بہت شکریہ کہ شعراء واسطے اک میں پیغام دے رہیا کہ جھوٹی توں کربلا نہ لکھیں، غازی دی گھٹ وفا نہ لکھیں۔ ہائے، ہائے، ہائے۔ واہ، واہ، واہ۔ کیا بات۔ بہت شکریہ۔ جھوٹی توں کربلا نہ لکھیں، غازی دی گھٹ وفا نہ لکھیں۔ انجم رب دے قہر توں ڈرنا، سیداں نوں بے ردا نہ لکھیں۔ ہائے، ہائے، ہائے۔ واہ، واہ۔ بہت شکریہ۔ سیداں نوں بے ردا نہ لکھیں۔ واہ، واہ، واہ۔ سیداں نوں بے ردا نہ لکھیں۔ بہت شکریہ۔ واہ، واہ۔ بہت شکریہ۔ بہت قابل جملہ توجہ۔ کہ میں جیندا مویا کہندا ہاں، دے دلبر سخت صدا نہیں۔ واہ۔ میں جیندا مویا کہندا ہاں، دے دلبر سخت سزا نہیں۔ نہیں چونا بھار جدائیاں دا، ایڈا بارا بھار چوا نہیں۔ تے مقصود میں تیریاں یاداں دی، او کیتی جدن نماز قضا نہیں۔ میرے جیندیاں کول رقیباں نوں، میرے ساڑ توں سجن بھا نہیں۔ واہ، واہ، واہ۔ بہت شکریہ۔ کہ اک غربت سر تے وارد آئی، اتوں ہجر وبال چا گھتیا۔ بہت شکریہ۔ اک غربت سر تے وارد آئی، اتوں ہجر وبال چا گھتیا۔ واہ واہ۔ ساری زندگی پورا ہوونا نہیں، گھاٹا انج بھائیوال چا گھتیا۔ واہ واہ۔ تے مینوں کہیں تے ککھ دا شکوہ نہیں، او جداں لیکھ زوال چا گھتیا، پچھاں ولیا نہیں مقصود انجم، او پورا سال دا سال چا گھتیا۔ واہ، واہ، واہ۔ کہ سارا جرم اے میریاں اکھیاں دا، اکھیاں نال لڑ کے رو پونا۔ واہ، واہ۔ بہت شکریہ۔ کہ سارا جرم اے میریاں اکھیاں دا، اکھیاں نال لڑ کے رو پونا۔ ودا رونا لمیاں باہیں کر کے، کدی اندروں سڑ کے رو پونا۔ تے اوندے ناں دی تسبیح شام صباحیں، ہائے قسمت پڑھ کے رو پونا۔ میں انجم سنگت دی مندری وچ، نگ فکر دا جڑ کے رو پونا۔ واہ، واہ، واہ۔ بہت شکریہ۔ کہ کھا مونجھ گئی مینوں سجناں دی، جا کیہڑا دیس وسا گئے۔ واہ۔ بہت شکریہ۔ کھا مونجھ گئی مینوں سجناں دی، جا کیہڑا دیس وسا گئے۔ خود مل کے دیس بیگانے نوں، مینوں وس درداں دے پا گئے۔ تے تیری یاد دے صدمے قسم خدا دی، گھن وانگوں اندروں کھا گئے۔ پچھاں ہٹن دی کر مقصود انجم، او ساہ یار لباں تے آ گئے۔ بہت شکریہ۔ کہ میتھوں وکھ نہ ہو میرا چن دلبر، میرا ہور سہارا کوئی نہیں۔ میتھوں وکھ نہ ہو میرا چن دلبر، میرا ہور سہارا کوئی نہیں۔ چنگا ڈبیاں عشق سمندر وچ، لدھا یار کنارا کوئی نہیں۔ تے ڈٹھا پھر کے یار چودھار دے وچ، چایا کسے وی بارا کوئی نہیں۔ گل مکدی کراں مقصود انجم، تیرے باجھ گزارا کوئی نہیں۔ کہ میرے کھٹے ہوئے ہاسے واپس کر، یا آپ وی ڈھولا ہس نہیں۔ واہ، واہ۔ بہت شکریہ۔ بڑی دھمکی ہے جی۔ کہ میرے کھٹے ہوئے ہاسے واپس کر، یا آپ وی ڈھولا ہس نہیں۔ سینہ پہلاں ہی میرا چھلنی اے، اتوں تیر ہجر دے گھس نہیں۔ واہ۔ کہ دکھ دے کے میتھوں خوشیاں ہاسے، میرا لگدا بن کے کھس نہیں۔ تینوں دل چوں کڈھ کے سٹ چھوڑاں، مقصود میرے وس نہیں۔ واہ، واہ۔ کہ اوندے دتے ہوئے دکھ مقصود انجم میں اجن سنبھال کے بیٹھا۔ اوندے دتے ہوئے دکھ مقصود انجم میں اجن سنبھال کے بیٹھا۔ ہجراں دیاں کالیاں راتاں وچ دیوا سوچ دا بال کے بیٹھا۔ تے اوندے پیار پریت دی اگ دے وچ دل اپنا ڈھال کے بیٹھا۔ اک بے قدرے انسان دی خاطر ادھ عمر دا گال کے بیٹھا۔ اس دوہڑے تے خصوصی توجہ دساں کہ جیہڑے کھاندے رزق حرام دا ہون، کداں او کوئی سکھ دیاں سمجھن۔ واہ، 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 واہ۔ بہت شکریہ، بہت شکریہ، بہت شکریہ۔ کہ جیہڑے کھاندے رزق حرام دا ہون، کداں او کوئی سکھ دیاں سمجھن۔ گل کر کے قیمتی زندگی نوں مڑ پچھلے پہرے روندن۔ تے لگے داغ جدن بدنامیاں دا، ہنجواں نال او انجم دھوندے۔ او جیہڑے آپ کسے دی رعیت ہون، کدی او سردار وی ہوندے۔ بہت شکریہ، بہت شکریہ جی، بہت شکریہ۔ جیہڑے آپ کسے دی رعیت ہون، کدی اوہ سردار وی ہوندے، دو تن کتے۔ اس توں بعد اک غزل، چاہے اردو دی سن لیا، چاہے پنجابی دی۔ باجی اجازت نال کہ پکے چن نمازی کوئی نہیں، تاہیوں رب وی راضی کوئی نہیں۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ پکے چن نمازی کوئی نہیں، تاہیوں رب وی راضی کوئی نہیں۔ کون اج کرے نیا مقصود، حق تے ایتھے قاضی کوئی نہیں۔ ہائے ہائے۔ واہ واہ، واہ واہ۔ بہت شکریہ۔ واہ۔ کون اج کرے نیا مقصود، حق تے ایتھے قاضی کوئی نہیں۔ کہ اس کیتے ڈھیر شریکے، مینوں لیا گھیر شریکے۔ واہ واہ۔ بہت شکریہ۔ واہ واہ۔ اس کیتے ڈھیر شریکے، مینوں لیا گھیر شریکے۔ میں مقصود ہاں ماڑا بندہ، مینوں کر لیا زیر شریکے۔ واہ واہ، واہ واہ۔ کہ جھوٹی ٹور بناون لگ پئے دل وچ، سوری، جھوٹی ٹور بناون لگ پئے، اگ سینے وچ لاون لگ پئے۔ رب دی شان توں ویکھ لے انجم، بھیٹو راڑ سجاون لگ پئے۔ واہ، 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 واہ۔ بہت شکریہ، بہت شکریہ جی۔ واہ، واہ۔ دو تن بولیاں۔ اک شعر مینوں اپنے کمالیے دا دوہڑا یاد آ گیا جی، آپ کو سنا سناؤ جی، سناؤ۔ کہ اساں دل تینوں اپنا دے چھڈیا اے، ساڈے ول توں جھاتی پا تے سہی۔ ہاں۔ اساں دل تینوں اپنا دے چھڈیا اے، ساڈے ول توں جھاتی پا تے سہی۔ ساڈے دل دے سنجڑے ویہڑے وچ اک وار توں قدم ٹکا تے سہی۔ کہ اسیں جند تیتھوں صرفاونی نہیں، مقصود نوں چن آزما تے سہی۔ او چائی رکھساں تینوں تلیاں تے، ساڈے شہر کمالیے آ تے سہی۔ بہت شکریہ، بہت شکریہ جی۔ کہ دو تن بولیاں کہ اساں دین وچ پا کے تفرقے، اساں دین وچ پا کے تفرقے تے ونڈ کے مسیتاں بہہ گئے۔ ہائے، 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 ہائے۔ بہت شکریہ۔ اساں دین وچ پا کے تفرقے تے ونڈ کے مسیتاں بہہ گئے کہ دھیاں ملاں وچ کرن دیہاڑیاں، دھیاں ملاں وچ کرن دیہاڑیاں تے پت گھر موجاں ماندے۔ ہائے، ہائے، ہائے۔ واہ، واہ۔ کہ اسیں دنیا دا ویکھ کے تماشا، اسیں دنیا دا ویکھ کے تماشا تے بھل بیٹھے سوہنے رب۔ سانوں فکراں نے مار مکایا، پیار اسیں کی کرنا۔ بہت شکریہ۔ اک چھاواں، چھاواں، چھاواں۔ اپنے اس علاقے واسطے نواں کم اے۔ چھاواں، چھاواں، چھاواں۔ ایہو میرا دل کردا، مڑ مڑ کے مدینے جاواں۔ ایہو میرا دل کردا۔ بہت شکریہ۔ چھاواں، چھاواں، چھاواں۔ تیرے باجھوں چن ماہیا، کتے سکدی نہ مر جاواں۔ تیرے باجھوں چن ماہیا۔ گانی، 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 قیامت دسدی اے سجناں تے چڑھدی جوانی، قیامت دسدی اے۔ اک غزل آخری جی، کہ پنجابی کہ اردو سناواں؟ دو ہے میرے کول۔ نہیں، کہ جیویں تہاڈا حکم ہووے۔ پنجابی سناؤ جی۔ ہاں۔ کہ پیسے جیب چوں مک جاندے نیں، تاہیوں سجن لک جاندے نیں۔ پیسے جیب چوں مک جاندے نیں، تاہیوں سجن لک جاندے نیں۔ بہت میں ویکھے کلگیاں والے، عشق دے سامنے جھک جاندے نیں۔ بہت میں ویکھے کلگیاں والے، عشق دے سامنے جھک جاندے نیں۔ پیار دے مٹھے پھل نوں ویکھو، غم دے پنچھی ٹک جاندے نیں۔ پیار دے مٹھے پھل نوں ویکھو، غم دے پنچھی ٹک جاندے نیں۔ دل دے ویہڑے پیار دے بوٹے، سجناں باجھوں سک جاندے نیں۔ تے ہر واری مقصود کیوں تینوں، ہر واری مقصود کیوں تینوں، لا کے سجن ٹھک جاندے نیں۔ پیسے جیب چوں مک جاندے نیں۔ واہ، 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 کیا بات ہے۔ بہت شکریہ۔